آدیے بھی پہلا صفا ہر سکینہ دا یا حسین تے فرمان ہے ماں اجڑی سن سو بی بی آدیے تیری زندگی وچ محفوظ روے وہ برکا خاتون آدیا دے جڑے جیندے ول سیں تے کوان دسے سیں سن سو میری زندگی دے حالات تے کوان دسے سی حیوان دی امڑی جڈا آسی قید کوشش کری ہر بندہ ہائے کرے غازی رنے تے وین کر کے پیا دے تیرا غازی جھنیا ہائیو گھوڑے تو یا حسین بن بازو من دریا